عرفان بھٹہ صاحب، سانوں غم تے فکر مکا چھڈیا۔ ڈاکٹر صاحب، اسے وجہ توں ڈھیر بیمار ہو گئے جو اساں بھل وچ صفدر مارے گئے، ساڈے لگدے بہوں ہوشیار ہو گئے۔ کہیں لینیاں نے خبر غریباں دی، بھائی جان، نذیر بھائی، کہیں لینیاں نے خبر غریباں دی، بیڑی ٹپے تے یکدم پار ہو گئے۔ جداں لگدیاں رج کے لٹ لیا مینوں، اوداں ہائی تے سجن تیار ہو۔ بہوں مہربانی۔ جداں لگدیاں رج کے لٹ لیا مینوں، اوداں ہائی تے سجن تیار ہو گئے۔ سائیں آہدا، جیڈے گھول انھیر مصیبتاں دے، ڈیوا سنگت دا سجنا بجھ نہیں ہسن آلیا۔ جیڈے گھول انھیر مصیبتاں دے، ڈیوا سنگت دا سجنا بجھ نہیں۔ بھل کائنوں آٹے سانگیاں آلے، وین پانیوں سکدے گجھ نہیں۔ تیرا بیلیا قرضہ لاہ ویسی، میرے سامنے ڈھیر کتاب نہ کر۔ لاہنے دیونے ہوندن سجناں نال، ایڈا کاوڑ نال حساب نہ کر۔ اکھیں سک توں ویکھن آئیاں ہن، توں منہ تے یار نقاب نہ کر۔ اگے زندگی بگا وان اے منہ، وت راہندی یار عذاب نہ کر۔ آیا جدن سواد بلپیاں دا، اوداں بخت میرے نظری گئے۔ غربت دے صفدر جکھڑاں وچ توں چھٹے او سجن کھڑی گئے۔ بھائی جان، ہن جیون کوئی نہیں، پر جیونا پوندا ہے۔ ڈنگ جیہڑے یار لکھی گئے، اسے دے دربار تے منتاں دیساں، میرے جس دے سجن منی گئے۔ تیرا بیلیا قرضہ لاہ ویسی، میرے سامنے ڈھیر کتاب نہ کر۔ بھائی پرویز مہربانی، میرے سامنے ڈھیر کتاب نہ کر۔ لاہنے دیونے ہوندن سجناں نال، ایڈا کاوڑ نال حساب نہ کر۔ اکھیں سک توں ویکھن آئیاں ہن، توں منہ تے یار نقاب نہ کر۔ اگے زندگی بگا وان اے منہ، وت راہندی یار عذاب نہ کر۔ تیرے واقعی دشمناں کن بھرے، مینوں این محسن بے تاب نہ کر۔ چنگی گل نہیں صفدر رس ونجیا، میرا پچھلا پہر خراب نہ کر۔ چنگی گل نہیں صفدر رس ونجیا، میرا پچھلا پہر خراب نہ کر۔ سائیں جیڈے گھول انھیر مصیبتاں دے، حیدری صاحب، ڈیوا سنگت دا سکنا گجھ نہیں۔ بھل کائنوں آٹے سانگیاں آلے، وین پانیوں سکنے گجھ نہیں۔ ہکو صفدر تے احسان چا کر، دشمن دے پیار اچ رجھ نہیں۔ کتے نسلی ہلکے ہو جاون، پر سائیں نوں آہدے کجھ نہیں۔ بھائی ارشاد دسی جتنے تائیں میری نوکری ہووے۔ نہیں، 1 گھنٹہ، بڑی مہربانی۔ اے پچھلے تو مڑ ڈمی میں مریسن استاد۔ دوستو، آہدا ہے، تیرا کوئی نہ کھاتا زندگی وچ تے تیرا بھرا معیاری رکھیا۔ شکریہ مہر وارث حیدری صاحب۔ تیرا کوئی نہ کھاتا زندگی وچ، تیرا بھرم معیاری رکھیا ہے۔ او شینہہ مار تاں کوئی نہ، چپ کر گیا، سانوں شرماں ماری رکھیا ہے۔ شینہہ مار تاں کوئی نہ، چپ کر گیا، سانوں شرماں ماری رکھیا ہے۔ بھائی جان، رلے رہن دا صفدر شیش محل تیرے کان اساری رکھیا ہے۔ توں تاں جھٹے جھٹے سنگت مکائیندا وتیوں، توں ذہن بازاری رکھیا ہے۔ وسدے رستے اجاڑی وینا ہیں، کیتی ڈاڈھی توں ماڑی وینا ہیں۔ شالا صفدر وفا کریں، نہیں لگدے جیہڑے توں تاڑی وینا ہیں۔ دو دوہڑے۔ اوقات میری دا شغل بنائے۔ نذیر کاواں، آ للانا صاحب، بہت تشریف رکھو۔ اوقات میری دا شغل بنائے، تیرا میں بندہ جوڑدا نہ ہوں۔ میتھے انج لا غرضیاں کیتیاں نی، جیویں نوکر توڑدا نہ ہوں۔ شیر جاگ صاحب، اوقات میری دا شغل بنائے، تیرا میں بندہ جوڑدا نہ ہوں۔ میتھے انج لا غرضیاں کیتیاں نی، جیویں نوکر توڑدا نہ ہوں۔ بھروانہ صاحب، نہ ہوں صفدر تیرے وائے پائے دا، تیری بالکل لوڑ دا نہ ہوں۔ اچھا میری خاک دی سیج تے تائیں نہیں بیٹھا جو تیرے وانگ کروڑ دا نہ ہوں۔ بہت مہربانی، شکریہ جناب شیر یار صاحب، شکریہ پروانہ صاحب، شکریہ۔ اچھا میری خاک دی سیج تے تائیں نہیں بیٹھا جو تیرے وانگ کروڑ دا نہ ہوں۔ تے بھائی جان، تیری واسطے بھاویں بھرم وسیب وچ نہ رکھیا، مینوں وت وی اتنا مان ہے۔ سچ آہدے، اچیاں بندیاں نوں نہیں راہندی یار سجان ہے۔ توں ٹھیک ہے بیلیا وقت دا شاہ ہے، مینوں جان نہ بھاویں جان ہے۔ حیدری صاحب، میں وت وی صفدر لکھاں دا ہاں، جے مینوں رکھ لے نوکری کا۔ میں غربت تے قسمت دے سنگ ویہدا وتنا، تے اپنے نصیباں دی جنگ ویہدا وتنا۔ نہ کملا نہ صفدر لٹیون دا شوق ہے، میں سجناں دے لٹن دے ڈھنگ ویہدا۔ بہت۔ سائیں مہر فیصل سیال صاحب، مہر تصور سیال صاحب، مہر ودے خان، مہر افتخار لالانا صاحب، مہر الطاف سیال صاحب، مہر